کونین دے والی صلی اللہ علیہ وسلم مدینے دی گلی چ جا رہے، ایک پینڈو مدینہ طیبہ دی گلی چ پیا گزرے، شہر وچ سبزی بیچن آیا، شہر وچ سبزی بیچن پینڈو آیا، نگاہ پہ گئی رسول اللہ دے چہرے تے، ایک نظر چی دل دے بیٹھا، کملی والے دے قریب آ کے پوچھا جی تسی کون ہو؟ میرے کریم نے ارشاد فرمایا میں اللہ دا آخری رسول تے محبوب ہاں۔ یقین کرے آج میں کتابت پڑھیا کہ حضور مکہ دے بازار کے گزرے سن تے کافر پہ پتھر مار دینے، تیری رحمت صدقے جاؤں پتھر مارن تے کملی والا دعاواں پہ دے وے، اللہم اہد قومی فإنہم لا یعلمون، کملی والا ہدایت دیا دعاواں پہ دے وے۔ ایسا کریم محبوب ہے، لوگ پتھر مار دینے تے سونے کدے مڑ کے ویکھے ہوئے نہیں منوں پتھر ماریا کنے میں، بلکہ انہیں فرمانا پتھر مارن والے یارا جے قد میں والے آمیں، قسم خدا دی دوزخ کدے نہ جامیں، ایک بار جے کدے میرے والا آ جائے۔ کملی والے دا خون پہ وقت ہے تو ایک پینڈو پہ گزرے مکے دی گلی تے بازار ہی چو، حضور دے قریب آ کے نہ تے ویکھے کہنے لگا جی سونے ہو تو آنو کیوں مار دینے؟ میرے نبی نے فرمایا میں انہوں کہنا ایک کوئی رب وحدہ لا شریک ہے او دی عبادت کریے تے مار دینے۔ پینڈو کہنے لگا سونے ہو گل تے تسی چنگی کر دے ہو، یہ کیوں مار دینے؟ حضور نے فرمایا کہنے نے معاذ اللہ تو جھوٹا ہے، تے پینڈو کنن نو ہاتھ لا کے کہنے لگا نا تو جھوٹا نہیں یہ جھوٹے ہو سکتے نے۔ حضور فرمایا تو میں نے جاندا نہیں پہلی بار ملے تینوں کیویں پتہ کہ میں سچا تے جھوٹے نے؟ تے کہنے لگا ان وجہہ لیس بوجہ کذاب، سونے تیرے ورگے سونے چہرے جھوٹیاں دے تے نہیں نہ ہوندے، سبحان اللہ، جھوٹے ایڈے سونے نہیں ہوندے، ایڈے سونے کدے جھوٹے نہیں ہوندے۔ تے پینڈو بازار وال ویکھ کے کہنے لگا او بازار والے کافر او کیوں مار دے ایڈے سونے نو؟ تے پینڈو کہنے لگا او ایڈے سونے نو پتھر نہیں ماری دے ایڈے سونے تو تے جانا ماری دیا نے، سبحان اللہ۔ جدو بھی کسی میرے نبی دا چہرہ ویکھنا کلمہ پڑھن تے مجبور ہو جانا۔ اس پینڈو نے کلمہ پڑھیا، رنگ کالا سی، ہے بھی پینڈو، مدینہ طیبہ دے نال ایک پنڈ سی تے اتھوں دے ذمہ دار ہے، نام سی حضرت ظاہر رضی اللہ تعالی عنہ۔ کملی والے دا کلمہ پڑھیا گھر گئے نا تے رات سوندے نے تے نیندر نہ آوے، رات ستارے گن دیاں گزر گئی، کھیڑا ویلا ہوئے صبح ہوئے تے پھر او دے دید کراں او دا چہرہ ویکھاں۔ ایویں نہیں بابا بھلے جا فرمایا کشکی آپ بھی اب اللہ دے کم بھی اب لے، عشقی آپ بھی اب اللہ دے کم بھی اب لے، کچھ چھڑدا نہیں ہوتا چیتے پہ جاؤں پلے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، سیدی مرشدی، سیدی مرشدی۔ او پینڈو رنگ دا کالا ہے ساری رات جاگ دیا گزر گئی، صبح اٹھے مدینے آگے منڈی بعد جاندنے پہلے یار دی دید کر دینے۔ ایک دن صحابہ نو پوچھتے دینے یار نو کیڑی سبزی پسند ہے؟ حضرت انس بن مالک فرماندے نے میرے نبی نو کدو بڑا پسند ہے۔ او پینڈو جدو کر گیا ساری پہلیاں جی کدو ہی بیج دیتا میرے یار نو پسند، ساری پہلیاں جی کدو بیج دیتا میرے یار نو پسند ہے۔ کرو ٹرنا نا تے انکر کے چادر بچھا کے تے پتر نو کہنا او سونا جا کدو توڑ کے لیا، سبحان اللہ۔ پتر نے لیونا کبر ہون او والا بھی لیا، او بھی لیونا رکھ لینا، او والا بھی سونے سونے کدو گٹھڑی بنا لینی تے باقی کدو ویچن نہیں رکھ لینے تے اے یار لے رکھ لینی۔ کمر پیچھے رکھ کے نا گٹھڑی ٹونا تے پتر نے کہنا ابا جی کتھے چلے ہو؟ تے کہنا تینوں نہیں پتہ یار نو ملن چلے ہیں۔ واہ عشقہ تیری عظمت تو صدقے رنگ کالا سی پینڈو سی، آؤنا نا لیا کے گٹھڑی تے کدو حضور دے سامنے رکھنے، ہاتھ جوڑ کے کہنا کملی والیا بڑا غریب ہاں تحفہ لے کے آیا، واہ عشقہ یقین کرے اج میں میرے رسول تے بیٹھا ساری دے جوڑیاں دی خراس سارا زمانہ پھر کے بیخ لیا، اج تک بڑے بڑے نمازیاں نو اپنی نمازاں تے مان کردہ ویکھے، بڑے بڑے صاحبان علم و حکمت نے اپنے علم تے مان کردہ ویکھے، بڑے بڑے زہد تے تقوی والے نے اپنے مجاہدات تے مان کردہ ویکھے،
میں بڑے بڑے حاجیاں لوگاں چ بہ کے اپنے حاجت دے تذکرے سناندا ویکھیا ہے، پر ممبر رسول تے بیٹھا میں اج تک کسے عاشق نو اپنے عشق تے مان کردا نہیں ویکھیا، کسے عاشق نو میں عشق تے مان کردا نہیں ویکھیا۔ عاشق جدو بھی اپنے محبوب دی بارگاہ چاہے نا نیواں ہو کے ہی آیا، اپنے یار نو آکے کہندا کلی بھی تیری، جلی بھی تیری، جان بھی تیری، اولاد بھی قربانی، سارا کچھ قربان ہے، آکڑ دا پھر بھی نہیں، انہاں کچھ دیکھ کے آکڑ آئی جاندی ہے، پر عاشق نہیں آکڑ دا، عاشق پھر بھی محبوب دے سامنے ہاتھ جوڑ دے رو کے کہندا انہیں جو گئے سا قبول کر لو بھی، او بھی یار رو توبہ دے کے کہندا کملی والے قبول کر لئی میں کو جی میرا دل ور سونا میں کو جی میں کو جی میرا دل ور سونا یار مناوا ہوئی فکر ہمیشہ رسی کامل باہو کتے روزی نہ مر جاوا سبحان اللہ۔ صحابہ نو بڑا شوق سی کسی یار نو کو تحفہ دے دیکھنا نا کہ ابو بکر صدیق سارے گھر دا سامان ہی چک کے لائے ہوندے، عمر فاروق ادھے گھر دا سامان چک کے لائے ہوندے نے، بڑے بڑے عثمان غنی قیمتی تحفے دیندے نے حضور نو، تے ماڑے صحابہ جڑے سن نا غریب سن، دل چ خیال ہونا ربا کدے سانو بھی دے، اسی بھی تیرے یار نو دئیے تے نانا جال چلی جانی۔ حضور دیکھ صحابی سن حضرت عبداللہ تے بڑے غریب سن، اچانک دل چ دعا ہونی یا اللہ مینوں بھی کدے مال دے میں تیرے یار نو تحفہ دے میں، لوگ دیندے نے، چال نہ چلی جانی تے مدینے چ ایک یہودی دی دکان تے یہودی کولوں ادھار چیزاں خرید کے دونوں تحفے دے جانے۔ یہودی نے جدو اپنے پیسے منگنے تے انہوں لے کے حضور کو لا جانا تے کہنا دے پیسے دے آجے، سرکار نے فرمانا میں کچھ لیا ہی نہیں تے کہنا تحفہ نہیں جے لیا، سرکار نے فرمانا تحفہ تے تو دیتا سی، انہیں آکھنا تحفہ میں دیتا پیسے تو سائیں دینے۔ ایک دن حضور نے بلا کے نا تے حضور نے فرمایا تو تحفے نہ دیا کر، مینوں لوڑ ہوے گی میں آپ خرید لواں گا، پیسے تے مینوں دینے پیندے نے۔ عبداللہ رون لگ پے تے رو کے ہاتھ جوڑ کے کیتی کملی والے بڑا غریب آ تے سونے جدو امیراں نوں تحفے دیندا ویکھنا نا تے کملی والے دل کردے میں بھی کو تحفہ دیواں تے بازار چ گزراں تے کوئی نویں چیز بازار وچ آوے نا تے پھر عشق نہیں کھلوندا تے دل چ خیال آوندا یا اللہ کدھر میرے یار تو پہلے کسی ہور دا یار نہ لے جائے، کملی والے پیسے نہیں ہوندے تو ادھار ہی لے کے آ جانا۔ سبحان اللہ، اللہ عشق سی نا سینے چ یار دا، اس پینڈو حضرت ظاہر رضی اللہ تعالی عنہ بھی آ کے نا تے تحفے حضور نو پیش کرنے۔ حدیث پاک کے چاہندا میرے نبی نے انہاں دا کپڑا لے کے تے حضور نے فرمانا بلال کتھے وے؟ جی محبوبہ، حضور نے فرمانا کپڑا لے جا تے مدینے دی منڈی تے بازار وچ فلانی دکان تے جا کے تے میرا نام لے کے فلانی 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 چیز لے کے آ۔ حضرت بلال بھی اوویں گٹھڑی بنا کے لے اونے، حضور نے حضرت ظاہر دی چیزاں رکھ لینیاں تے اودی گٹھڑی دوبارہ انہوں دے کے کہنا لے تو ساڑے لئے پنڈو تحفے لے آیا کر، اسی تینوں شہر دے تحفے دیا کران گے۔ سبحان اللہ۔ علماء تشریف فرمانے انہیں گٹھڑی لے کے ٹر پینا، سینے نہ لانا تے ٹرنا نا، اپنے گھروں ٹر دا پتر پوچھ دا ابا جی کتے چلے ہو، ادھر ٹر دا صحابہ پوچھ دے لیں کملی والے کالا جے کونے، میرے نبی فرما دے لیں صحابہ اے میرا پینڈو یار ہے میں دا شہری یار، اے میرا پینڈو یار تے میں دا شہری یار۔ انہیں نا اپنے پنڈ جا کے تے لوکاں نوں تحفے وکھانے، اے ویکھو مینوں یار نے رب دے یار نے دتے، انہیں لوگاں نوں وکھانا، مدینے تے منڈی چ پھرنا نا تے لوگاں نوں آکھنا میری حضور نال بڑی یاری ہے۔
میں تو پھر حضور نو دینا، حضور مینو دیندے نے۔ سبحان اللہ۔ انہیں بڑا ناز کرنا، بڑا مان کرنا، لوگاں نو بڑے خوش ہو کے دسنا۔ حدیث پاک کے چاہندے کہ دن حضور علیہ السلام ٹورے ٹورے منڈی وچ آ گئے۔ یہ پینڈو نا سبزی پیا ویچے تے کدو پیا ویچے، حضور بھی پیچھے ٹورے آ رہے، انہوں کوئی پتہ نہیں کہ حضور پیچھے آ رہے ہیں۔ حدیث پاک کی چاہندہ میرے کملی والے ٹورے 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 دے نیڑے آ کے نا تے تین تین اگلیاں دونوں ید اللہ دے ہتھاں دیا میرے نبی نے پچھو آ کے تو دیا اکھاں تے رکھ لیا۔ ماں سبزی بنا دی ہوئے نا تے کئی باری بچہ پچھو آ کے تے ماں دی اکھاں تے ہاتھ رکھ کے کہندے دسو میں کون ہاں۔ کملی والے بھی نا ایڈا لاڈ آیا اپنے پینڈو یار نا، این کر کے میرے نبی نے دی اکھاں تے بازار چ ہاتھ رکھ لے، لوگ پہ ویکھ دے سرکار بولے نہیں، وہ پینڈو سی ڈر گیا۔ دل چ خیال آیا کہ میرا تے واقف ہی کوئی نہیں، کون ایڈا بے تکلف پہ آوندا ہے۔ حدیث پاک کی چاہندا نے جنجوڑا مار کے کہندا چھڈ کون ہے، انہیں نایا دیا میرے نبی نے تھوڑا جہا زور نہ دبایا، وہ ڈر گیا جنجوڑا مارے کہندا چھڈ کون ہے، میرے نبی نے پھر زور نہ دبایا کہندا چھڈ کون ہے، جدو تیسری باری میرے نبی نے زور نہ دبایا او دی کنڈ میرے نبی دے سینے نال لگ گئی۔ کنڈ جدو حضور دے سینے نال لگی نا تے علم نشرہ دا سینہ جڑے سینے تے 23 سال قرآن نازل ہویا او دی کنڈ جدو نبی دے سینے نال لگی نا، جدی کنڈ لگ جائے نبی دے سینے نال، ہجرت دی رات جدو حضرت ابوبکر صدیق نے کنداڑے چکے نا رسول نو تے غار ثور چ لے گئے تے کنڈ نبی دے سینے نال لگ گئی۔ مدینے آ کے حضور نے فرمایا اے او صدیق نہیں جڑا مکے وسدا رہیا، حضور اے کیڑا ہے؟ فرمایا دی کنڈ رات دی محمد دے سینے نال لگ گئی ہے، جو کچھ خدا نے میرے سینے چ رکھیا سی میں سارا اے دے سینے چ رکھ دیتا۔ سبحان اللہ۔ اگے حضور دور نہ دباندے نے جدو دی کنڈ میرے نبی دے سینے نال لگی، حدیث پاک چاہندا ہے کہ اپنی کنڈ نبی دے سینے نال مل دے، اپنی کنڈ یار دے سینے نال مل دے، نالے منہ بول کے کہندا پاویں چھڈ پاویں نہ چھڈ مینوں پتہ لگ گیا تو کون ہے۔ سبحان اللہ۔ اے کم تساں نواں ہی شروع کر لیا یار، بس بس نہیں تسی بھی لگے رہو۔ کنڈ ملدا رسول دے سینے نال سانس تے سانس وچ ہوا تے ہوا چ نبوت دی خوشبو ہو گئی نا، کہندا ہن پاویں نہ ہی چھڈو جی مینوں لگ گیا پتہ تسی کون ہو۔ میرے نبی نے اودی آقا گوات جو کہ اوندا دامن پکڑیا، بازار وچ دنیا کٹھی ہو کے میرا نبی پینڈو نال پیار پیا کردا ہے، کملی والے دا ہاتھ چک کے فرمایا دنیا والیو بڑے چودھری کھلوتے ہو، بڑیاں چیزاں بیچ دے خریدی ہو، فرمایا بازار والیو ذرا ایک محمد دا غلام بھی خرید لو۔ اس پینڈو دیا چیخاں نکل گئیاں، نبی دے قدم پڑ کے عرض کیتی سونیا مینوں بیچی نا، کملی والے میرا رنگ بھی کالائی، میں پینڈو میرے پلے علم بھی کوئی نہیں گن بھی کوئی نہیں، کملی والے میرا کوڈی مول نہیں پینا، مینوں بیچی نا۔ میرے نبی نے سینے لا لیا، فرمایا رونا اج تیرے رنگ دا مول نہیں پینا، اج تیرے تے محمد دا جڑا رنگ ہے دا مول پینا ہے۔ فرمایا تینوں دکھے تینوں خریدنا کسے نہیں، فرمایا سچی دس جنوں بیچن والا محمد ہی ہوئے انہوں خرید بھی کون سکتا۔ سبحان اللہ۔ بیچن والے میں